اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ شان تیری اللہ نے بلند کیتی ہے، شان تیری اللہ نے بلند کیتی ہے، اچھی بہو نصیب دی کمند کیتی ہے، اچھی بہو نصیب دی کمند کیتی ہے۔ قرآن وچ تو بیان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اما عائشہ صدیقہ، اما عائشہ، اما عائشہ صدیقہ، اما عائشہ۔ آپ دی شان قرآن دسدا، آپ دی شان قرآن دسدا، آقا مدنی دا فرمان دسدا، آقا مدنی دا فرمان دسدا۔ اسی کیویں کریے بیان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ کھول کے قرآن سورہ نور پڑھ لو، کھول کے قرآن سورہ نور پڑھ لو، اجو اج لازمی ضرور پڑھ لو، اجو اج لازمی ضرور پڑھ لو۔ قرآن دا ہے اعلان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اونچا تیرا رتبہ تے شان عائشہ، شاہد خدا دا قرآن عائشہ۔ اما عائشہ صدیقہ، اما عائشہ، اما عائشہ صدیقہ، اما عائشہ۔ بیٹی ہے صدیق دیتے زوجہ تو حضور دی، بیٹی ہے صدیق دی تے زوجہ تو حضور دی، آمنہ دے لال سونے آقا پر نور دی، آمنہ دے لال سونے آقا پر نور دی۔